حضرات بیٹھے ہو، علی دے اللہ کا نام بہت بلند ہے، مل کے نہ چاہو نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، اچھا نعرہ حیدری۔ نہیں جڑا بندہ کھاندہ علی دے ہاتھ جا کے 12ویں بادشاہ نو سلام کرو، حیدری یا علی ولی صلوات میرے شبیر دی ذات تے پڑھو۔ اللہ نوکری دا آغاز 4:17 تو پہ کردہ، اجازت ہے جناب؟ پہلی 70 سادات عظام تو دعا لے کے میرے بادشاہ تشریف فرمائیں، بابا جی تو دعا لون دی خاطر پہلی 70 توڑیاں جولیاں تائیں پہ پہنچاندہ، جتنے شبیر سردار دے ازادارو زین میرے پاس سے رہے۔ میں پیادہ زینب کے ایک قطرہ خون جبین نے، میں بسم اللہ کران تو آڑی زندگی دراز ہوئے۔ مجلس امام حسین بادشاہ دی بولدہ اوہ جہندہ بولن نجف دیوالی نو چنگا لگے، زبان اوہ چنگی ہوندی ہے جڑی شبیر دے ذکر اچ بولے، او زبان چنگی نہیں جڑی چونکاں بازاراں چ بولے، شبیر دے ذکر اچ نہ بولے۔ میں پیادہ زینب کے ایک قطرہ خون جبین نے، نہیں جی انج نہیں، جین دین پھیلائے نا اس نو محمد مصطفیٰ دن، میری تائید کر سو جناب بابا جی، جین دین پھیلائے نا اس نو محمد مصطفیٰ دن، جس دین بچائے اس نو مظلوم کربلا دن۔ اس علاقے آلے ہو جڑے اجے تے نہیں بولے، جس دین پھیلائے اس نو محمد مصطفیٰ دن، جس دین بچائے اس نو مظلوم کربلا دن۔ پکی آلے جس مظلوم کربلا نو بچائے اس نو سین زینب دن۔ میں بسم اللہ کراؤں ہاتھ اتھے ایران تے میں 4:17 پہ پڑھدا، میں پیادہ زینب کے ایک قطرہ خون جبین نے کیتا کیا؟ شکل یزیدیت کو بد شکل کر دیا۔ شاباش ہاتھ وسدران۔ میں بسم اللہ کرا، زینب کے ایک قطرہ خون جبین نے شکل یزیدیت کو بد شکل۔ دکھ لگسی اس بندے تے جڑا چوتھی سطر سن کے سمجھ کے چپ کر گیا، صرف دعا کرنے تے بڑی بات ہے۔ میں پیادہ زینب کے ایک قطرہ خون جبین نے شکل یزیدیت کو بد شکل کر دیا۔ 2 ہاتھ پابند تھے رسیوں میں مگر قاتل کے گھر میں جا کے اسے قتل کر دیا۔ ہاتھ وسدران، ہاتھ کسے کمینہ دباتا ہے۔ بسم اللہ کرنا، بسم اللہ کرنا۔ تو آڈے بچڑے جیون تسی آباد شاد رہو، تو آڈی زندگی دراز ہو۔ بڑیاں سونیاں تساں 4:17 قبول کی تھیاں۔ چاچو جان ایک اجازت ہوئے تو میں 4:17 اور پڑھاں جی بابا جی۔ اے تے روحانیت نہ پکی دی، اے جڑے ویلے قافلہ کربلا چو شام دے پاس سے ٹرے نا تے اکبر دا بابا شام جاندے ہیں تائیں ایک گال کردہ گیا ہے۔ اے بچیاں نو بھائی نیاز حسین، بچیاں نو بھائی اکبر دا بابا، میں بسم اللہ کرنا توجہ میرے پاس سے روے، تو آڑی زندگی دراز ہوئے، تو آڑے بچے جیون۔ ایک صلوات میرے شبیر دی ذات پہ پڑھو۔ اڑا گئے بھائی، میں بسم اللہ کرنا ہون جناب ذہن ہے میرے پاس سے، اجازت ہے 4:17 پڑھاں جی۔ میں بسم اللہ کرنا جدوں قافلہ کربلا چ شام دے پاس سے ٹرے نا تے اکبر دا بابا شام جاندے ہیں تائیں ایک گل کردہ گیا ہے۔ اجازت ہے جی دساں جتنے آزادار تشریف فرماؤ، سانگاں تے سار سوار اکبر دا بابا شام جاندے ہیں تائیں کردہ کی گیا ہے، مظلومیت سے ظلم کی دھجیاں اڑا گیا۔ شیر چاہنے والے حسین مظلومیت سے ظلم کی دھجیاں اڑا گیا، ذہنیت یزید لہو سے مٹا گیا۔ کہتا گیا حسین مسلسل دمشق تک، ارے جاؤ کہو یزید سے شبیر آ گیا۔ ہاتھ وسدران، ہاتھ وسدران، ہاتھ کسے کمینے دباتا ہے۔ اعوذ باللہ بسم اللہ
رحمان رحیم بلند سلوات العالمین الصلاۃ والسلام علی سید الانبیاء مرسلین وے کیوں چپ دیا مہرا لگ گیا نی تواڈے بچے جیون تسی آباد شاد رہو حسین ازادار حسین بادشاہ دے قیامت تک آباد شاد رہو کیوں چپ دیاں موراں لگ گئی یعنی کہیں گل کیتی ہے فجر دا ویلا ایک مومنہ مائی دی شادی اتفاقاً ایک منافق نال ہو گئی ہے تے فجر ویلے مومنہ مائی بابا جی آٹا پہ گم دیئے تے ایدہ شوہر سر تے آکے آدھے علی علی کرنا چھوڑ دے سر چاہ کے آدھے کیا کئی قرآن پڑھنا چھوڑ دے ماں جی وہ میں بسم اللہ کرنا کیا کئی قرآن پڑھنا چھوڑ دے ماں آدھے جے میں تیرے پیر علی نو دال آکے آ جاواں تے پھر بابا جی آٹے جو ہاتھ بار کٹ کے آدھی مینوں تے آج پتہ لگا تیرا تے پیو ہی کوئی نہیں آدھے کیوں مسکرا کے آدھی جڑا علی نو دال لاوے یا لان دی سوچے او دا پھر ایک پیو نہیں ہوندا میں بسم اللہ کرنا جے میں تیرے پیر علی نو دال آکے آ جاواں تے پھر مسکرا کے دی جے تو میرے بادشاہ نو دال آکے آ جاویں پھر جو تیرا مذہب ہو میرا مذہب تے جے تو دال آکے نہ آئیوں تے پھر تم علی نو حق نہ منے تیری اماں تے نانی تے دادی تے دادے تے لعنت آدھے اجازت ہے بابا جی آدھی ہے اجازت ہے گھروں دو کھوٹے درم لے جیب اچ پا لے ٹر پہ ہے گیٹوں باہر نکلے زوجہ مسلح چھا کے ہاتھ جوڑ کے دی نجف دوالی جوڑی جیوی آندہ ہی پیا اے ٹر پیا بازار چایا اس ویکھیا میسم دی کھجوران دی دکانے میسم دکان تے موجود ہے کائنات دا امیر امام میسم دی دکان تے آئے تو میسم ہاتھ جوڑ کے آدھے مولا گھر مہمان بھی آئے نے دکان بھی کھلی ہے گھر مہمان بھی آئے نے دکان بھی کھلی ہے علی مسکرا کے آدھن می سمجھا تو گھر جا میں تیری دکان تے بے کے تیریاں کھجورا بیچنا پکی آریا کیڈا عزت دار بندہ ہے جیڑی دکان تے بے کے امیر المومنینوں دیاں کھجورا پہ بیچ دے اس ویکھیا میسم گھر ٹر گیا ہے علی بادشاہ کلے نے سیر چانا اول تو لے کے آخر تائیں میسم گھر ٹر گیا علی بادشاہی کلے نے بابا جی ٹردہ آ رہے دکان دے قریب آیا دستک دیکھ کے دے مولا کھجوراں علی فرمایا آ گئے ہیں جی مولا میں آ گیا مولا کھجوراں آئے میں صدقے جاواں مولا کھجوراں سخی فرمایا او گلے ویچ پیسے پا چھڑ ایتھوں آگے کھجوراں چال ہے چاچا جی پیسے گلے چ پا کے نا تو کھڑکایا اس کویچ ٹور جان ایتھو بابا جی کھجوران دی جولی پڑی ٹور پہ ہے چند قدم دے فاصلے تھے گئے اٹھے مشکل کو شاہ نبیان دا بادشاہ دے چہرے تے مسکراہٹ سرکار فرمایا واپس آئے جی مولا حکم علی فرمایا اونیاں لویں جنیاں 2 درم دیاں می سم دین دے ہاتھ جوڑ کے آدھے مولا میں روز دا گا کہاں علی فرمایا گناہ بھی نہیں لین لگا میرے کلوا جی خرید لگے کھجوراں جولی چھپائی ہیں بابا جی ٹور پہ اپنی گلی چ آیا اپنے دروازے تے آیا آدھے دا تے لگ گئے کھجوراں تے چیک کریے علی نو دا تے لا آیا ہن آ کھجوراں تے چیک کریے پکی آ رہا 2 کھجوراں منہ چھپائیاں کھجوراں ایتھوں پھڑ لیا ویڑے وچ جا کے ڈگ گئے زوجہ دی ہے تے ہوئی زوجہ دوڑی اپنے شوہر دا سازانو تے رکھے مسکلا کے آدھی ہے کیوں چوپ دیا
दियां मोहरां लग गईयां नी पिया कर दे अजाब इशारे अजमैश अली दी करन गियां बदबख्तां दा सरदार आदिए जेड़ा अरश ते फरश दे हाल दसे ओए ओदा तैं कीता इनकारे ओ जेड़ा मुनकर होवे पीर अली दा ओ लानत दा तुहाड़े बछड़े जीवन तुसी जीवो। एक कसीदे दा हुक्म है बाबा जी, एक शेर कसीदे दा इजाजत है जी? हुक्म है कसीदे दा, ते जे तुहाडा मिजाज होवे ते सुना लीजिए जनाब। बाबा जी ए बंदे ना एक बारी मेरे वाले वेखो, ए बंदे अपने अपने पीरां दी तारीफ करते ने। किवें तारीफ होंदी है बाबा जी? वेखे अपने अपने पीरां दी तारीफ करते हैं। चाचा जी कोई याद है मेरा पीर हो जिसको 900 बकरी रखी हुई है और जिमें जिमें दा जिदा जिदा है उंजे उंजे दी तारीफ करता है। एक आदा जी मेरा पीर हो जेड़ा काने दा घोड़ा बना लेंदा है। एक आदा जी मेरा पीर हो जेड़ा खेस बड़ा सोहना उण लेंदा है। इन्नी गल है ना जी, अपने अपने पीरां दी तारीफ ते पक्की पूरे मुल्क दा मजमा है। जे तुहाडा साथ होवे इजाजत होवे ते थोड़ी जी तारीफ मैं अपने बादशाहां दी करां। मैं बिस्मिल्लाह करां जी। अल्लाह दरजात बुलंद फरमावे साईं मंजूर साहब दे, उन्हां दी मैं कबर चुमा, केडे केडे बादशाह दुनिया तो टुर गए। मैं बिस्मिल्लाह करां, इजाजत होवे ते तारीफ करिए जी, करनी चाहिए। ओ बंदियां दे 2 रुपइयां दे 6 पीर लभ जांदे ने ते ओ तारीफ खत्म नहीं होंदी। साडे ते कायनात दे बादशाह ने। इजाजत है जी तारीफ करिए। हाँ अरशां तो फरशां ताई सिर चावी ने आजम हुसैन मैं अपने बादशाहां दी तारीफ करन लगा ते नौकर ओही चंगा हुंदा है, बादशाहां दी तारीफ होवे ते खुश हो जाए। शेर सुनावा अरशां तो फरशां ताई सरदारी जिन्ना दे साडे सरदार ऐसे ने। शेर चाह ने आजम हुसैन शेर चाह। मैं बिस्मिल्लाह करा तुहाडे बछड़े जीवन मैं अपने बादशाहां दी तारीफ पिया करदा। अरशां तो फरशां ताई सरदारी जिन्ना दे साडे सरदार ऐसे ने। हो साडे जेड़ा खांदा अली दा है, जेड़ा हक मोहताज अली है, हक सा के सरदार करंदर साडे सरदार ऐसे ने। थोड़ी देर और तारीफ बतावा जी, साथ देंदे हो बाबा जी। सरदार जिन्ना दी साडे थोड़ी जी होर साथ सिर चाई ने दोज़ख दे दर तो नप के जन्नत ले जांदे ने। इन्हां दे प्यार ऐसे पक्की बसदी दा है हथ बसदे रहन। याली याली तुहाडे बच्चे जीवन बहुत शुक्रिया, मौला सलामत रखे। पहला शेर मैं थोड़ी जी तारीफ होर बयान करा, पूरा पिंडाल उठ के दाद देवे। अमीर अब्बास का शेर वड्डा है, जे सिर्फ दुआ कर देवे तो बड़ी बात है। मैं थोड़ी जी तारीफ अपने बादशाहां दी थोड़ी जी वदात के पे करदा। मैं प्यादा जिंदा नू मुर्दा मुर्दे जिंदा कर दे ने। जिन्हों तारीफ अपने बादशाहां दी चंगी लगे बोले। मैं बिस्मिल्लाह करा शेर चढ़ा। मैं प्यादा जिंदा नू मुर्दा मुर्दे जिंदा कर दे ने। औरत नू बंदा कर दे। बोलन देना बोलन देना बोलन देना बोलना बोलन सवाब है। हैदरी तुहाडे बच्चे जीवन में प्यादा जिंदा नू मुर्दा मुर्दे जिंदा कर दे ने। बंदे नू औरत औरत बंदा कर दे ने। बंदे
نو اتار دے مالک مختار ایسے نے اینڈ تائیں بس دے رہا ہے ہاتھ ساری زندگی دراز ہوئے تھوڑے بچے جیون جی ہاتھ چاہ کے حیدری یالی یالی لو جی پچھلے واسطے شیر پڑھدا پیا بہت سونی داد دیتی ہے تساں میرا دل کردہ ہوں میں شیر پچھلے واسطے پڑھا اگلے تے اگے ہی میرے نال ہے نا شیر پہ پڑھدا بابا جی عید دا دین ہے دو نکے نکے شہزادے نے نبیاں دے سردار دے کول آ کے آدھے نانا جی ساڈی سواری کوئی نہیں مدینے دے ساریاں بچیاں کول سواری ہے تے اے کوئی ساڈے تو چنگے نے ساڈی سواری کوئی نہیں سرکار فرمایا سواری کوئی نہیں نانا کوئی نہیں سرکار فرمایا جیڑی توانو آج نصیب ہو سی قیامت ہی کسی نو نہیں ہونی جڑ میرے بچے آکھیا نانا جی ساڈی سواری کوئی نہیں سر چالا نے حسین آ میں دساواں تے ہویا کیا عید والے دن نانے پیک دے مونڈے تے چڑھ کے عید والے دن نانے پیک دے مونڈے تے چڑھ کے گاندھی جاتے بلال دیا زلفاں پھڑ کے شیر شامی بھائی دیا زلفاں پھڑ کے گاندھی جاتے بلال دیا زلفاں پھڑ کے نبیاں دے بادشاہ نو شکری پہ توڑ دے سید اسوار ایسے کون آدھے تھک گئے کون آدھے تھک گئے بچڑا جیوان ساڑی زندگی تو راز ہو راضی ہیں میں بسم اللہ کراں کروڑ سلام ان تو آنو بابا جی میں بسم اللہ کراں زندگی تو راز ہوئے بات آکھاں جی سارے اندر دل ہے جی نانا جی ساڑی سواری کوئی نہیں میں بسم اللہ کراں جی بہت بڑا انعام ہے جی میرے واسطے میں بسم اللہ کراں اجازت ہے جی شیر وال پڑھا جی نیازے حسین سے جاؤ عید والے دن نانے بیگ زمانے تے چڑھ کے عید والے دن نانے بیگ زمانے تے چڑھ کے باگانی جاتے والال دیا ظلمہ پڑھ کے باگانی جاتے والال دیا ظلمہ پڑھ کے گاندھی جاتے والال دیا ظلمہ پڑھ کے نبیاں دے بادشاہ نو شکری پہ توڑ دے سید اسوار ایسے نے ہاتھ بس دے رہا ہاتھ بس دے رہا میں بسم اللہ کراں لو جی جڑے علی بادشاہ دے ملانگوں نے تواڈے واسطے شیر پہ پڑھدا بابا جی اے شیر کسرت نال نہیں پڑھیا ویندا اے ہن میرا دل بن گیا پکی اچ جنت دا ماحول ہے تے میں شیر لکاواں نا اجازت ہے پڑھاں کچھ بندے نا نہیں لینا ایک ہی نہ ہویا نہ لیا تے پرچہ ہو جائے بابا جی ویکھو نا کیسے پیر نے نہ لئیے تے پرچہ ہو جاندہ ہے تے نہ تے انہاں دا لینا چاہیے نا جنہاں دا نہ لئیے تے ختم قرآن دا ثواب ہوئے میں بسم اللہ کراں کچھ بندے ایک ڈاچی لے کے نبی دے کول آئے نبی دے کول ڈاچی لے کے آئے نبی فرمایا ڈاچی لئیے جی مولا لئیے انہاں لئی آئی 300 دی نبی دے کول لے کے آئے نبی فرمایا ڈاچی لئیے جی مولا لئیے کنے دی لئیے ہون شیر چانا نے حضرت حسین جڑ جڑ جا تشریف فرماؤ تاریخ دان مجمع میرے سامنے تشریف فرمائے بابے لن تو دعا لین دی خاطر شیر پہ پڑھنا نبی فرمایا ڈاچی دینی تے ہویا کیا یاریتے حبدار صداقے کی پہ کر دینے یاریتے حبدار صداقے کی پہ کر دینے 200-300 دی ڈاچی 900 وچ پہ مر دینے اول تو لے کے آخر چاہیے 900 وچ پہ مرنے 200-300 دی ڈاچی 900 وچ پہ مر دینے کلمہ پڑھیا جائے
نو چلا کی لائی سرور دے یار سے تواڈے بچے جیون جی آباد و شاد رہو. ایک صلوات میرے شبیر دی ذات تے پڑھو. وچ مشکل دے ہن اجازت ہے انہاں دا بھی زور لوائیے جی. اجازت ہے جی. مشکل دے ہو وچ مشکل دے پیر علی بن کوئی سہارا نہیں دے پیر علی بن کوئی سہارا نہیں ہوتا خاندانی دے ہاتھ چا کے ہے غریب کوئی سہارا نہیں ہوتا ہے وچ مشکل دے پیر علی بن کوئی سہارا نہیں ہوتا مشکل دے علی بن کوئی سہارا نہیں ہوتا وچ مشکل دے پیر علی بن کوئی سہارا نہیں ہوتا. 5 تے 12 تے 14 سوا نبیاں دا گزارا نہیں. رب کو مل نہیں ملواں تینو رب دا میں او گھر دکھلاواں. رب کو ملنا ہی ملواں تینو رب دا. رب نو انج نہیں ملنا چاہیے بابا جی. بندے رب نو کیویں پہ ملدے نے؟ سڑکاں تے لائناں بنیاں ہوئیاں نے. پہلے تے سرے تے آٹا, دوجے دے تے چینی, تریجے دے تے چولہا تے اینڈ تے توا. اور میں کہا استاد جی یہ توا پیچھے کیوں رکھ دینے؟ آدھے پتر راتی منہ کالا کر دینے. رب دا ٹھکانہ دساں جے ابو طالب دے ویڑے چوں باہروں رب لب گیا مذہب ہی چھوڑ دے ساں. ملواں میں جگر کٹ کے ممبر تے رکھا لگا نیاز حسین تینو رب دا گھر دکھلاواں. رب کو ملنے ملواں رب دا گھر دکھلاواں. رب کو مل رہے ملوانا. رب کو مل رہے ملوانا. تکو رب دا گھر دکھلاواں. تکو رب دا گھر دکھلاواں. گولیاں تو سے باقی بدل رب پیر دکھا رہے نہیں ہو. بی بی آدھیے پاؤں جشن منائے دیو. بہوں جشن منائے نہیں. وہ شام دے وچ وہ میرا اکبر قتل کرا کے او کیا ایویں لوگ کریں دے ان مہمان نو گھر بلا. بی بی آدھیے بہوں جشن منائے نی شام دے وچ. میں لفظ بدلا کے آکھاں بی بی آدھیے سجاد جا اس کمینے نو آکھ بہوں جشن منائے نی شام دے وچ. او میرے سر تو چادر لا کے کیا ہی میں لوگ کریں دے ان مہمان نو گھر بلا. جی میری مجال ہے بابا.
سیدہ دے بون جشن منائے نی شام دے وچ میرا اکبر قتل کرا کے کئی میں لوگ کریں دین مہمان نو اگلی شکر بھی جال لے دے ہو میری بیوہ بین دادا جلو جائی وہ داج لٹائی میری ماں دی نسل مکا کے دس کیا ملے بازار دے وچ ہوندا زخمی میت صدقے جاواں ہائے جی میں بسم اللہ کر راج کے مکان دیون دا دیاں اور رومن والے یزید کتا سپاہی نو آدھے جا سجاد نو ساڈا اور پکی آئے کمینہ زندان دے دروازے تے آئے تیرے تے میرے آقا دے زنجیر ہلا کے آدھے قیدی جاگ سیدہ دے کیوں آئے یزید دربار سڑدا ہے آلو بنائے اچر نے میرا آقا رو کے آدھے تو والو آج میں سنگتی جگہ اور رو بنا رہے ہوئے واپس واللہ سجاد پتر دے منہ تے منہ رکھ کے آدھے جاگوے لال پیشی ہو گئی سید اٹھی بیٹھا ہے پیو دے ہاتھ چم کے آدھے بابا کائنات اچ نظر مار قیدی دا ساجیں دی یاد رات لے پیشی ہوں دی ہوئے اور سجاد آدھے میرا لال پیشیاں انہاں دیا وقت دے ہوں دیا جنہ دا کوئی جیندہ ہوئے ان لئی بڑی مقبول مجلس ہے میں بسم اللہ کرا چھوڑ دیتا سارا مضمون ٹورن لگے سجاد کدی نہیں پڑھیا کڑی تے کڑی لگی تے سین دی آنکھ کھل گئی اللہ درجات بلند فرماوے نکن صاحب دے پردے ہوندے ہیں موت دی ہجکی تک ایڈیاں ڈر گئیاں ستیاں نہیں اور رونا رہے اچھر نیم المصائب ہر رو کے آدھی کنویں دے سجادہ دے دربار ویندہ اور پکی آلے دی دری ہو جائی درباران دے نام تو رو کے آدھی کلا نہ جامی میرا لکھاں جو ایک رہ گیا اور رونا رہے سجادہ دے پھپھی اممہ میں جاندہ شام میرا مقتل نہیں یزید میرا قاتل نہیں بابا جی پتر نو لیک سید دربار چاہے اور رومن آلے کرسی آلی گال غلط اللہ درجات بلند فرماوے باب صابر شاہ بہلالے دے سلطان اللہ کریم پڑھدا ہوندائی کرسی آلی گال غلط معافی آلی گال غلط ایک کتا بکواس کر کے آدھے سجاد رات روک جنگ شہزادیاں دا شغل ہوندا ہے اور شغل دا نام ہے رات ودی میرے امام دی اور سیدہ دے تیرے شغل چچالیا وہ بیڑیاں دا ڈالے کبالے میری 101 مستور موئی تیری فوج دے چاپ کا رولے جی مجال میری مجال ایک کمینہ دے ڈاڈا نہ رو جنگ شہزادے اندر شغل ہوندے سیدہ دے کمینہ تیرے شغل دے ویچ بے وطنہ دا آگے بند ویچ ڈال اقبالے میری 101 مستور موئی تیری فوج دے چاپ کا آئے سیدہ دے نہیں رات رک دی او میری اکھیاں چوا اجے پوچھ دے میرا حالے اور میرے پتر دیوال سفید ہو گئے اجے عمر جدی پنج میں بسم اللہ کرا جی کرا 1000 دفعہ پردہ رہا جی کرا سیدہ دے کمینہ میریاں قیدہ رہا کی تیاں نہیں میں فاتحاں تو مفتوئیں میریاں کچھ شرطاں
ایک کمینہ دے سجاد دسا کیڑی کیڑی شردے او پکیا رے سجادہ دے کمینہ مینو سر شدہ دے ملن مینو علیحدہ مکان ملے میں بابے نو راج کے رونا مینو لوٹ کر بلا دا مال ملے اور رومن آلے یزید آدھے ہورے کتھوں کتھوں دے لٹن آلے آئے اس ویلے اچھا رنی ہے زیناب رو کے آدھیے جاؤنو آنکھ میں ہونا دے گھار لے وینیا جنہ زہرا دے لال لٹے آئے اور رومن آلے اچھا رنی میرا کا سجاد ایک کمینہ دے بیمارہ دسا لوٹ دے مالش کیڑی کیڑی شے شامل ہے اور سجاد آدھے تیری لوٹ دے مالچ شامل ہے اور میرا سارا شہر مدینہ اور دوے بازو علماء والے دے میرے ویر قبردار مجال میری مجال آدھے دسا کیڑی کیڑی شے شامل سیدہ دے تیری لوٹ دے مالچ شامل ہے اور میرا سارا شہر مدینہ دوے بازو علماء والے دے میرے ویر ایک کمینہ دے سجاد زندگی دا پتہ نہیں وین او کر جاواں جس تے شام دی ملکہ دی مور پیر فیصل شاہ جھوٹ بولا مجرم ہوا ایک کمینہ دے سجاد او تیریاں ساریاں شرطہ منساں پر تیرے بابے دا سار نہ دے ساں سجادہ دے کیوں نہ دے سے کمینہ دے بیمارہ سن دیا چھتیاں شاراں جتھے بھین بلائے بیرا بولے بھین بلاوے لگا جاوے ورنہ شبیر دا سر نہ دے ساں اور رونا لے اچھر نے میرا کا سجاد زندان چاکے آدھے پھٹی جاگ بیمار پتر ملن آئی اور رونا لے رو کے آدھے بیمارا روندہ کیوں ہے اور سید آدھے پھٹی ماں شامی موجزہ منگ دینی آدھے کیڑی گال دا موجزہ سجاد آدھے میرے بابے دا سار صندوق جبان دوے بلا سے تے آسیا اٹھی بیٹھی ہے اچھا رو کے آدھی اوت میرا اپنا بلائے میں آقا تے شام تو دیاوے میں موجز نما پیو دی دیا میں چوپ رہیاں شبیر دا صدقہ میں پتھر جلے شبیر اور میں بسم اللہ کرا ایک کمینہ دے اعلان کراؤ مرد بازاراں چاہو عورتاں بڑکی لے لباس پاکے چھتاں دے چاڑاؤ آج بین بلانے بھرا بننے اور رومنارے صبح دی چڑے آئے ایک کمینہ سپاہی نو آدھے جا شبیر دا سار گینا ان سے چانا جتنے چٹی داری آئے ہو ایک کمینہ سپاہی نو آدھے جا اور شبیر دا سار گینا سپاہی آئے اس کمرہ کھولا ہے اس تالا کھولا ہے من مردی قسم اس نے سرانو اگم پچھنگیتا ہے اینو شبیر دا سار نہیں نظر آیا اور چاچا جان جناتے مینو شبیر دا سار نہیں لبا مر ویسا ہی دا قیمتی سار رہی اور شمیم شاہ جیو ویلے آدھے تینو بین دی چادر دوست جتھے بھی ایک واری لب پو ایسی پائی آدھے اکبر دے صندوق نال حرکت ہوئی ہے آدھے میں تالا کھولا ہے آدھے مار جوان جتے گیا ہے کسن دے بعد قبر دے موت شبیر دا مون لگا ہوئے ہونے وال پیانی ہے جاگے آلال میں لیلہ ملن آیا دیاں دے کاجو نہیں اے آدھے میں سار چاہے میں دربار دے پاسے ٹور پہ اے سپاہی روایت کر دے چاچو اکبر آدھے میں گلی چوں گزریا چھاتوں دو بیویاں لہے آئیاں چاچا جان بیبیاں لتھیاں آکے آدھیاں سپاہی آسانو ایک باری گال سر دنال کرن دے آدھے قریب آؤ جلدی گال کرو اس سر تو کپڑا ہٹائے ایک بیبی گلاد کے آدھیے دشمن دی نگری ہی بھین دا امتحان ہے اور کوئی اور بیبی بلاوی اور جاوے نہ جاوے تیری مرضی دی گالے پر جڑے ویلے او بھین بلاوی جڑی آدھے آنکھ کھول بازار میں لانگے آئیاں جڑے ویلے المصحف بلاوی ضرور جاویں اور رونا لے تالا صندوق نو چابیاں یزید دے کول اور کمرے نو تالا چابیاں یزید دے کول
اے کمینہ دے سجاد جا اپنی پھپھی نو آگ سدے تیرے بابے نو بابا جی سجاد ٹردہ ٹردہ پھپھی دے کو لائے کے آدھے سر جا ساد میرے بابے نو اب پکی آرے انجے تلیاں ٹیک اٹھئے رو کے آدھے اکبر دا بابا بھین تھاک پیا اور رومن شبیر دے سال پرواز شروع بیتا ہے اور زندان دے دالتے جو گیا ہے اور رومن امال مصائبہ دیئے آلیا میرا مہر نبوت دا سوار حسین اور کچھی آیا میری شہن دا شبیر سال چمے ود ہاتھ چمین ایسے لاکے آلیا بڑی مدد بعد بھرا بھیر دی جولیے چاہے ابھی بھی آدھیے کہے کو تلاش کریں دا پیئے اور شبیر آدھے او کین گئیے میری الفت ویچ اور جائے بکری قید نبھائی اور میں بیکھ لیا زندان دے ویچ نہیں نظر سکینہ جی بی بی آدھیوں کو کھا زندان دی گرمی گئی اور بولی طرف کے زہرا جائی اور نہیں کفن سجاد پواس میں آئی اور حسرت دل وچا میں بسم اللہ کرا سیدو بانی مجلس ہو میں معافی دے سو اور جنازہ آگے میں زیادہ دیر تک انتظار نہ کرا اور میں بسم اللہ کرا میں بین پر سانجر ویلے میں اشارہ کرا ہوں ویلے جنازہ کے نارے آجے نہیں عزت آرے علادار رول کے والائی نانے دے شہر مدینے رو کے آدھی سجاد دسا کے کیڑا شارے اور سیدہ دے سجاد تیرا نان کا تیرا داد کا تیرا پیکا تیرا ساورا اور اللہ درجات بلند فرماوے صابر شاد او پردے ہوں دے انلید دیئے سوجہ تو پوچھے آئی ایڈی پردہ دارائی جے مدینہ بارو ڈٹھائی پہلی باری اور رونا لے آئیے میری شہر وطن تے اور کر سوال کی میں آئی محنت نبی دینا بچا کے محنت نہ شاد مدن کے او بالے آئیے وطنہ تے قیدانی بھاگے میں جوندی کوئی نہیں ہو میری شہر ماتا کوئی نہیں ہو میری شہر آنکھیں مادی کا برنو میں بسم اللہ کرا اور رونا لے نانے دی مزار تھے آئیے عقل مار کے آدھیے نانا قبر چھوڑ میری قطار ماری گئی تیرا دین بچ گئی ہے اور رونا لے نبیاں دا سردارہ دا زینب دا سا کتھا کتھا گئی ہے اور کتھا کتھا رنیا ہے اچھا رنیا رو کے آدھیے او بازاری گئی ہے درباری گئی ہے بازاری سرکار گئی ہے جتھے ناہی بجنا کئی بار گئی ہے جتھے ناہی بجنا کئی بار گئی ہے امت تیری نے در در پھرایا ماتا در در پھرایا ندی تیری کو رسیا اور میں بسم اللہ کرا اور رونا لے نانے دی قبر تو مل کے آ گئی ماں دی قبر دے اور رونا لے رو کے دی اماں جاگ زینب دے زخم دے اور رونا لے ماں دی قبر تے آئیے ابھی بھی آدھی زینب میں نو حسین بڑا پیارا آئی اور میرے حسین تے کی آج گزری ہے ابھی بھی ماں دی قبر تے جان کے آدھی او میں ڈھیلی رہی ہوں دل دلانا میں ماتا لے او میرا قدہ جنازہ شماری کمینے دا سینے تے بہنا ماتا لے تے بہنا اور آدھی رہی نا مار زانو اس یاد نوے دوین بیا پڑھدا میں پیادہ ہے دو جاگتے سردار حسین مسافر ماتا امت نے دل آزاری حسین اور میں بسم اللہ کرا اور جتنے سیدوں میں نے جواب دے وہ کوئی مار بنجے پہلا کام کیا کریں دے ہو ایک آدھا جا کفن لایا ایک آدھا منجی لایا منبر دی قسم مرے کوئی بے وطن در لوگ کفن مرے کوئی بے وطن ہویا کیا کفن کٹھا زارا دا چلے وچ مار
پوشاک اتاری حسین ماتم حسین